میں ہن اس نشست دے جیہڑے اگلے شاعر نوں دعوت دے رہیا ہاں، ساڈے اس معظم آباد دی دھرتی دے بزرگ شعراء اور بہت ہی اچھے لکھاری تے ساڈے بزرگ جناب قبلہ مختار احمد ذکی صاحب، قبلہ مختار احمد ذکی صاحب نوں دعوت دے رہیا ہاں کہ اوہ سٹیج تے آ کے اپنا کلام سنان۔ السلام علیکم۔ اشرف رجوکا صاحب، اجازت۔ اس سکھ دی وسدی دنیا چوں جیہڑا درد چنے، اوہنوں شاعر آکھدے۔ زبردست، کیا بات ہے بزرگو، کیا، واہ۔ اس سکھ دی وسدی دنیا چوں جیہڑا درد چنے، اوہنوں شاعر آہدن۔ مڑ ذہن دی سجن پرونی چوں بئے اکھر پنے، اوہنوں شاعر آہدن۔ دکھ جگ دے سہے ذکی جھنکاں دے، کنیں بول سنے، اوہنوں شاعر آہدن۔ منجی سدھراں دی بہہ ہجر دی دھپ تے ہتھیں آپ انے، اوہنوں شاعر آہدن۔ کیا بات، کیا بات، زبردست، زبردست، واہ واہ۔ کہ میں صرف خلوص دا تاجر ہاں، میرے کول جاگیر تے زر کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، کیا بات، کیا بات۔ ہاں بوٹ جو آلھنیوں ڈھہہ پونا، اجاں پھٹیا جسم تے پر کوئی نہیں۔ ہائے، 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 واہ واہ۔ ایہہ ککھاں دی کلی میرا کل ترکہ، بے گھر ہاں لبھیا گھر کوئی نہیں۔ او تیرے باجھ ذکی مینوں سونہہ تیری، کوئی دسدا جگ وچ در کوئی۔ واہ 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 واہ۔ دوہڑا دوبارہ پڑھیا۔ کیا بات، زبردست۔ کہ میں صرف خلوص دا تاجر ہاں، میرے کول جاگیر تے زر کوئی نہیں۔ ہاں بوٹ جو آلھنیوں ڈھہہ پونا، اجاں پھٹیا جسم تے پر کوئی نہیں۔ ایہہ ککھاں دی کلی میرا کل ترکہ، بے گھر ہاں لبھیا گھر کوئی نہیں۔ تیرے باجھ ذکی مینوں سونہہ تیری، کوئی دسدا جگ وچ در کوئی نہیں۔ کہ میتھوں جدن دا چن ماہی نکھڑ گیا اے، اکھیں خون وٹیندیاں ودیاں۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ، واہ۔ او کیوں رسیا، کیہڑی گلوں رسیا، ایہہ لفظ دہریندیاں ودیاں۔ ہر در اتے ونج کے دستک دیون، ہک خیر پنیندیاں ودیاں۔ او جیہڑا ذکی رل کے وسدے ہاسے، اوہ وقت ڈھڈیندیاں ودیاں۔ ذکی عشق سچاواں ہووے تے تاں دلبر دل وچ وسدا۔ واہ، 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 واہ۔ اوجھڑ پیندے پون نہیں دیندا، راہ سدھڑے سدھڑے دسدا۔ واہ، واہ۔ تے قسم خدا دی عشق دا راہی سولی تے چڑھ ہسدا۔ مرشد دے ہتھ بانہہ جے ہووے تے وت نفس دا نانگ نہیں ڈسدا۔ واہ۔ اجازت۔ بہت خوب، بہت خوب۔ کیا بات ہے ذکی صاحب، تہاڈا ساڈے واسطے اتنا ہی بڑا سارا وڈی گل ہے، بس تسی بزرگ ہو تے اس ٹائم تک ساڈی مطلب ہے بیٹھے ہو، تاڑیاں بھائی ذکی صاحب۔